تے کلو آٹا وی نہیں ہے۔ تے دیکھ لو کہ ایسے ایسے ہن ساڈے علاقے چ ایسے ایسے غریب لوک نیں کہ واہوا سٹاں لگیاں ایہناں نوں، اور موبائل وی سی ایہناں کول، موبائل وی ٹٹ گیا۔ السلام علیکم پیارے بہن بھائیو، کیا حال چال ہے؟ ٹھیک ٹھاک؟ امید کرتی ہوں آپ سب بھی ٹھیک ٹھاک ہوں گے، جہاں بھی رہیں خوش رہیں، آباد رہیں، ہنستے رہیں، مسکراتے رہیں۔ اور جی صبح the time ہے اور دیکھو جی بارش آنا شروع ہو گئی ہے۔ رات کوئی بارش نہیں سی، کوئی موسم خراب نہیں سی، ماشاءاللہ اچھا موسم سی۔ تے سحری ٹائم لائٹ وی بند سی، کیونکہ موسم خراب سی۔ لائٹ بند وچ روزہ رکھیا بہت مشکل، کیونکہ بارش شروع ہوئی سی ہلکی ہلکی۔ تے صبح وی ہو گئی ہے ماشاءاللہ، ہجے وی شروع ہوئی بارش۔ کل کافی دوپہرے نا بہت زیادہ گرمی سی، تپش سی۔ تے دیکھو ماشاءاللہ اج اللہ پاک نے رحمت کر دتی ہے اور بارش پا دتی ہے، موسم ٹھنڈا ہو گیا جی۔ تے فیر پتہ نا کہ روزہ رکھ کے نا فیر زیادہ گرمی ہووے تے برداشت نہیں ہوندی۔ اس واسطے اج فیر موسم ٹھنڈا آ گیا، میں کہیا فٹافٹ چکاں کپڑے وغیرہ، کیونکہ باہر پئے سی، لائٹ بند، پتہ نہیں کیہڑی کیہڑی چیز باہر سی، کیہڑی چیز نہیں۔ لائٹ ہووے نا فیر ایہہ ہوندا کہ جیہڑی جیہڑی شے ہے بندہ چک کے اندر رکھ لیندا ہے۔ چولہا، ہر چیز، دوسرا جیہڑا PVC والا اوہ وی بھج گیا، کیونکہ لائٹ نہیں سی ہے۔ تے اوکھے سوکھے سلنڈر تے جیویں وی آ سحری کیتی ہے جی۔ تہانوں پتہ وی سلنڈر دے اتے روٹی بنانی نا بہت اوکھی ہے۔ چاہ وغیرہ تے بن جاندی ہے، وڈا سلنڈر ہووے نا، چولہا لگا ہووے، اوہدے تے آسان ہو جاندا، بندہ روٹی بنا لے، چاہ بنا لے، لیکن چھوٹے سلنڈر تے بڑا مشکل ہو جاندا ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ تو ماشاءاللہ جی دودھ گرم ہو گیا ہے اور میں پرات وچ وی پا دتا ہے اور میں کہیا ہن ذرا پھینٹ لواں، کیونکہ ایہدا لانا ہے جی اسی دہی، سحری ٹائم واسطے جاگ لگانی ہے۔ اور اک پرات اسی لائی دی ہے، جدوں کونڈا، پہلے کونڈا کہندے سی، پرات کہی دی، پرات لائی دی دہی دی۔ تے ایہنوں پھینٹی لاواں گے نا ذرا، پھینٹ کے فیر ایہہ ہے وی ایہدی ذرا جھگ بنے گی، ٹھنڈا ہوئے گا، فیر ایہنوں لپیٹ لواں گے تھوڑا جیہا دہی دی جاگ لگا کے۔ اور ندیم وی لاندے سی، ہن اج وی، اج کی کہہ رہی ہاں، ہن میں لگان لگی ہاں۔ کیونکہ اوہ ٹھیک نہیں ہے، بس اوہناں نوں سٹاں لگیاں ہوئیاں جی۔ بس میں کہیا ویڈیو تے نہیں سی بنانی، پر بھین بھراواں نوں ہر گل دسی دی ہے، ظاہر ہے ایہہ وی دسنی پیندی ہے۔ کیونکہ کسے بھین نے بھیجیا سی سامان تھوڑا جیہا، اور اوہ دینا سی دوسرے اک ہور بھرا نوں، تے اودھروں ساڈی فوتگی ہو گئی، ندیم دا بھتیجا فوت ہو گیا، اودھر گئے ہوئے سی۔ تے اودھروں فیر باجی the phone آیا کہ بھئی اوہ بہہ گئے نیں گڈی چ، اوہ تہاڈے کول پہنچ رہے نیں، اوہناں نوں سامان دیوو جا کے۔ اور اودھروں اوہناں نے وی ایتھے آ کے سانوں کال کر دتی کہ بھائی ندیم، میں آ کے بیٹھا آں، تسی فٹافٹ آ جاؤ، مینوں سامان دے دیو۔ تے چلو بندہ ایہہ آ وی 10 منٹ ہجے نہیں وی پہنچیا، بندہ پہلے فون کر دے کہ بھائی میں ایس جگہ تے آں، تے تسی وی اوتھے پہنچ جاؤ تے مینوں سامان دے دینا۔ تے اوہ کہندا، نہیں جی، میں اڈے چ بیٹھا، مینوں سامان دے جاؤ۔ اور اودھروں باجی کہی جاوے، تسی فٹافٹ جاؤ، اور اوہ بیٹھے ہوئے نیں، سامان دیوو جا کے۔ فیر ندیم اوتھوں اوہناں دی گڈی چکی، فٹافٹ اوتھوں اپنا تپڑی چ آئے، اوہناں نوں سامان دتا۔ اودھروں فیر گھر آئے نیں تے آندے آندے ایہناں دی نا وی گڈی وچ نا ڈالا وجا اے، سائیڈ وجی اے تے ڈگ پئے نیں۔ اور واہوا سٹاں لگیاں ایہناں نوں۔ اور موبائل وی سی ایہناں کول، موبائل وی ٹٹ گیا۔ فیر اوتھوں بندیاں نے پھڑیا پھڑیا، فیر اوہناں نے وی بٹھایا بٹھویا اوسے ٹائم۔ فیر اوہناں نے بھرا نوں کال کیتی، ایہناں کول نمبر ہے، دسیا وی کوئی نمبر دے سانوں رشتے دار دا یا اپنے وی گھر آلیاں دا۔ تے اوہناں نے کال کیتی کہ وی تہاڈے وی بھائی بندے دا ایویں ایکسیڈنٹ ہویا تے ایتھے آؤ تے لے جاؤ اوہناں نوں۔ فیر اوہ گئے نیں جا کے، اوتھوں ندیم نوں لے کے آئے، فیر اوہناں پٹیاں پُٹیاں کروائیاں، واہوا سٹاں لگیاں اوہناں نوں۔ تے کہندے ہوندے کہ جلد بازی وچ نا کم خراب ہو جاندے نیں۔ بس کوئی سانوں اودھر دی پریشانی سی، کوئی باجی کہن لگ گئی کہ بھائی اوہناں نے آنا وا، تسی فٹافٹ جاؤ، کیونکہ سامان پیا سی گھر۔ فیر ندیم پہلے گھر آئے نیں، گھروں چک کے سامان فیر اڈے چ گئے نیں، جا کے فیر دتا۔ فیر ظاہر بندے نوں ٹینشن، ویسے وی بلڈ پریشر the مریض آ، تے ویسے اوہ ٹینشن بڑی چھیتی لے لیندا وا اس کم دی۔ تے اس واسطے ہن ذمہ واری میرے تے ہے، کیونکہ اوہ آپے دہی وی لاندے سی، سارا کم کردے سی۔ ایہہ وی شکر وی دودھ ہی دودھ دے جاندا وا، سانوں لیان the tension نہیں ہوندی۔ ہن برتن، کیونکہ بارش رک گئی سی، فیر میں جھاڑو وی پھیر لیا، اندر دا کم وی کر لیا جی۔ میں ہن برتن دھونے آں۔ اس بعد وی 4 وجے دی بارش ہو رہی سی تقریباً، سحری ٹائم دی۔ ہن میں کہیا چلو برتن دھو لئیے جیہڑے پئے نیں، باقی فیر جیہڑا کوئی کم ہوئے گا کردے آں۔ برتن دھو۔ میں ہن آ گئی دکان چ، کیونکہ بچے چیزاں وغیرہ لین آئے سی، فیر میں دکان چ آ گئی۔ میں کہیا چیزاں دواں، کیونکہ 2 دن دکان وی بند رہی ہے، پریشانی نال فیر کتھے کم کرن دل کردا ہے۔ تے ایہہ ہے وی چیزاں وغیرہ ختم ہوئیاں ہن، بھج کے لے آؤندے نیں۔ تے ایہہ ہے وی ہن کوئی سیل مین آوے تے اوہدے کول لے لئی دیاں وا، جیہڑی فیر وی نہیں سیل مین کول ہوندی، فیر رہن دئی دی، صحیح ہون گے تے جان گے۔ تے چلو شکر اللہ پاک دا، بھین ساڈی نے سانوں وی دکان بنا کے دتی ہے چھوٹی جیہی۔ چلو اللہ پاک نے روزی رزق چ برکت پاوے اللہ پاک۔ چلو سلسلہ چلیا اے جی۔ اور جی اسیں اس بھین نوں دعا ای دینے آں جی کہ اللہ پاک اوہناں نوں سلامت رکھے، اوہناں نے ساڈے بچیاں واسطے سوچیا اے۔ تے انشاءاللہ جی اسیں ساری زندگی اوہناں دا احسان نہیں دے سکدے۔ تے چلو روزگار چلیا اے، بچے روٹی کھاندے آ تے دعا ای دیندے نیں جی۔ تے ایہہ اے بھئی موبائل وی ٹٹا جیہڑا اوہناں کول سی، کیونکہ موبائل دو سی نا میرے کول، اک اوہناں دے کول سی۔ تے اوہ فیر موبائل وی صحیح کروایا اے۔ تے لیکن ایہہ بھئی اینا اوہو جیہا صحیح نہیں ہویا، کافی زیادہ ٹٹ گیا۔ چلو ماڑا چنگا اے بھئی چلو گزارا تے ہو رہیا اے۔ تے ایہہ اے بھئی چلو 200-300 روپیہ ایدھروں مل جاندا، ددھ دہیں چ 200-300 چیزاں چ مل جاندا وا۔ ایہہ اے بھئی چلو گزارا ہو رہیا اے۔ تے ایتھے اوہ جیہڑا راشن ونڈن آندے نیں، رمضان پیکج کہندے کڈھیا اے ایہناں نے، اوہ وی دو تن واری گڈی آئی اے، میں گئی آں۔ تے لیکن اوہناں کہیا جی نہ آیا ہیگا۔ تے فیر کافی ایتھوں دور آئی اے گڈی، شہر جتھے رہ کے آئی آں، اودھر پتہ لگا سی۔ میں کہیا چلو لوک وی تے جان ای ڈئے آ، چلو اسیں وی لے آؤنے آں، چلو اک رمضان شریف ذرا سوکھا لنگھ جاندا اے۔ تے کہندے بھئی ماشاءاللہ بھئی ہر چیز اوہناں نے بھئی پیک کیتی ہوئی اے بوریاں دے وچ نا، تھیلیاں چ، پورا راشن رمضان دا وی پیکج بنایا اوہناں نے۔ تے میں کہیا چلو اسیں وی لے آؤنے آں، چلو لوک وی جاندے آ نا۔ تے اوہ صبح توں لا کے فیر میں شام تک گئی آں، لیکن ایہہ آ بھئی اوہناں نے کہیا جی نہ آیا ہیگا، تہانوں نہیں ملنی۔ چلو ایہہ آ بھئی غریب آدمی کہندا بھئی چلو رمضان شریف سوکھا لنگھ جاندا، کیونکہ کاروبار دے حالات تہانوں پتہ ای اے۔ چلو فری the ration اے، چلو اک مہینہ تے سکون نال لنگھدا ای اے نا۔ چلو کوئی ایہہ غریب سوچدا اے بھئی چلو کوئی بچت کر کے بندہ کوئی بچیاں دا کوئی کپڑے، کوئی لیڑے بنا لیندا وا۔ تے جدوں اوتھے جاندے آ تے اوتھے جدوں فیر کہہ دیندے کہ تہاڈا راشن نہیں آیا جی۔ ایہہ ایہناں نے اپنے ای بنائے ہوئے نیں سلسلے۔ بھئی سمجھو کئیاں نوں بھئی گھر وچ افراد نیں، میاں بیوی نوں وی مل جاندے نیں، کئیاں نوں اک وی نہیں ملدا۔ اوہ حساب وی اک نوں اینا ملدا تے اک روٹی توں وی ترسدے نیں، اوہ حساب اے۔ حالانکہ اوہناں نوں پیکج کڈھنا چاہیدا ہر غریب واسطے۔ ایہہ نہیں بھئی کی اے جی، جنہاں نوں پیسے کوئی ملدے ہون گے، کوئی بے نظیر دے کوئی فنڈ ملدا، اوہناں نوں ملنا جی، اوہناں دے میسج آن گے تے اوہناں نوں ملنا اے جی، دوسریاں نوں نہیں ملنا۔ پتہ نہیں کی سلسلہ بنایا ایہناں نے، سانوں تے خیر شروع توں ای نہیں ملے۔ ہن وی گئے، اوہناں نے کہیا جی نہیں، تہاڈا تاں نام ای نہیں اے۔ جنہاں دے نام ہوندے نیں نا، جنہاں نوں پیسے ملدے آ شروع توں، اوہناں دے راشن آئے، تہاڈے نہیں آئے۔ تے ذلیل خوار ہو کے سارا دن اوتھے ذلیل ہو کے بہہ بہہ، کھلو کھلو کے، تے اینا رش، اینی عوام، جنہاں نوں مل گئے آ، اوہ وچارے خوشحال، تے جنہاں ساڈے ورگیاں نوں نہیں ملے، اوہ سویر توں گئے، شام نوں روزہ رکھیا، شام نوں گھر آئے نیں تے برے حال تے بونکے دیہاڑے۔ چلو جی، شکر اللہ دا، جتھے اللہ پاک نے رکھیا ای سوہنا اے جی۔ ہور جی، اگر میں ویڈیو بناؤنی آں تے میرے کئی بھین بھرا کہندے آ کہ تینوں ویڈیو دی پے جاندی آ، توں ویڈیو بنان لگ جانی آ۔ تے اگر میں ویڈیو نہیں بناندی، فیر مینوں کہندے کہ ثبوت دیو توں ویڈیو بنا۔ تے میں کسے نوں ثبوت نہیں دیندی، صرف اپنے بھین بھراواں نال گل شیئر کرنی سی کہ میرے گھر ایہہ حالات تے ایہہ گل بات، ایہہ کم ہویا اے جی۔ تے بس جدوں فیر اوہ کہندے نیں کہ تسی ویڈیو نہ بناؤ، تسی وی مریض ول دیکھو، اوہنوں دوائی لیا کے، تہانوں ویڈیو دی پے جاندی اے، لیکن سوشل میڈیا تے ثبوت منگدے ویڈیو۔ لیکن ہن میں نا ایہہ سوچ لیا وا کہ ویڈیو نہیں بنانی۔ کوئی کہوے گا نا ویڈیو بنا لو، ایہہ کہواں کہ میرا بھرا یا بھین اے، تسی مینوں کال کر لو تے میں ویڈیو بنا کے لوکاں نوں تماشا نہیں لانا چاہندی، کیونکہ میرا تماشا بندا اے۔ اور جی اک بھائی تاں ساڈے کول لین آیا اپنا پتی وغیرہ اور دودھ لین آیا، تے یقین کرو جدوں لین آیا نا، وچارا رو ای پیا۔ کہندا مزدور بندہ، دیہاڑی نہیں لگدی، اک تے لیٹاں نہیں کھلوندیاں، تے کہندا میرے گھر راشن وی نہیں ہے تے کلو آٹا وی نہیں ہے۔ تے دیکھ لو کہ ایسے ایسے ہن ساڈے علاقے چ ایسے ایسے غریب لوک نیں کہ دیہاڑی لگدی اے، کدی نہیں لگدی، اور بھکھے وچارے سوں جاندے نیں، پانی نال وی روزہ رکھ لیندے نیں تے شکر اللہ دا کردے نیں۔ تے لیکن بہت حالات خراب ملک دے نیں، بہت ای زیادہ۔ تے دو تن جنے ساڈے کول آئے نیں، یقین کرو، ساڈا خود دل دیکھ کے نا، سن کے اوہناں دی حقیقت تے ایویں دل ای ہل گیا کہ تہاڈے گھر راشن ای نہیں اے رمضان شریف۔ اوہ کہندے اسیں روزے رکھن توں پریشان آں، کھولن توں پریشان آں، بھئی چلو اینا راشن ملدا، اسیں جانے آں، سارا سارا دن لا کے آؤنے آں تے سانوں ملدا ای کچھ نہیں، شام نوں آئے نیں کھپ تپ کے، تے فیر شکر کردے آں۔ لیکن نہیں، ایہہ نہیں ہونا چاہیدا۔ ہر غریب واسطے رمضان شریف چ ہر واسطے راشن ہونا چاہیدا، لیکن ایہہ لوک نہیں سوچدے ایہہ چیز۔ اور جی میں بنان لگی جی ہن کھانے تیاری، میں کہیا کراں، اور میں لیا اج پکان واسطے چھولیا۔ ایہہ دیکھیں، ایہہ جی تازے چنے چھولیا، کیونکہ جدوں مٹر ختم ہو جاندے نا موسم دے حساب نال، فیر چھولیا آ جاندا، فیر مہینہ ڈیڑھ مہینہ چلدا اے، فیر ایہہ وی ختم ہو جاندا اے۔ تھوڑا کُ عرصہ ایہہ سبزی آندی اے۔ میں کہیا چلو ایتھے بیٹھی بیٹھی، میں کہیا چلو میں سبزی والا آیا، میں کہیا چلو سبزی لے کے سبزی بنا لینے آں۔ اور ہن نا گرمی اینی ہو گئی اے کہ ہن ایتھے وی بیٹھا نہیں جاندا۔ تے ایہہ آ بھئی چھت والا پکھا لگے گا نا، فیر ایہہ کہ ہوا دے نال نا، کیونکہ فریج دا وی سیک ہوندا اے تے فیر دھپ دا وی سیک، گرمی دا وی سیک۔ اور اک پکھا اے، اوہ فیر لا لئی دا اودھر کمرے چ، ایتھے ہو جاندی مشکل۔ تے جیویں جیویں اگے مزید ہن گرمی زیادہ ہو رہی اے تے ایتھے بہت ہیٹ ہوندی اے۔ تے پکھے توں بغیر تاں ہن نا ایتھے بیٹھا نئیں جاندا۔ فیر کی کریے، ہن مجبوری اے جی، بہنا پیندا اے۔ تے جی میں کہیا تے بیٹھی بیٹھی میں سبزی بنا لینی آں۔ اور جی چھولیاں کڈھ لیا سی میں، اور میں کہیا ہن میں مصالحہ بنا لواں، پیاز وغیرہ کٹ لئیے۔ اور چھولیاں وی تھوڑے جیہے دانے نکلے نیں سہی، چھولیاں نا ہن پک گیا اے اور ہو گیا اے پیلا پیلا جیہا زیادہ ای نا، کیونکہ مہینہ سارا ہو چلا سی آئے نوں اور میں پکایا ای نئیں سی۔ اج میں کہیا چلو پکائیے، اور سال بعد نویں سبزی آندی اے، ظاہر اے پکانی چاہیدی اے جی۔ چلو میں کہیا اک دو واری پکاواں گے، ویسے ای ختم ہو جانا اے، ختم ہون تے آیا پیا اے۔ چلو جنا کو نکلیا پکا لینے آں۔ کچھ فیر اوہ زیادہ پیلا پیلا سی، اوہ فیر نا میں کڈھیا ای نئیں اے۔ میں کہیا چلو ایہہ بچیاں نوں نا توے تے بنا داں گے دانے جیہے، کیونکہ اوہ فیر گلنا نئیں سی، اس واسطے فیر میں بنایا کوئی نئیں۔ میں کہیا آلو وغیرہ پہلے کٹ لواں جی۔ ایہہ میں چھولے وی دھو کے لے آئی، اینے کو دانے نکلے، تھوڑا جیہا ای نا۔ اور آلو وی کٹ کے دھو لئے سی۔ اور کٹدی پئی آں جی مصالحہ۔ ایہہ دیکھو، ادرک، لہسن، ہری مرچ اور پیاز وی رکھ تے آ پکن واسطے۔ میں کہیا براؤن ہون گے نال نال۔ اور ایہہ چھولے نکلیا اے جی دوسرا پیلا پیلا موٹا موٹا۔ تے اک دانے سک گئے بالکل۔ تے میں کہیا ایہہ بچیاں نوں اک توے تے بنا دیواں گی، بھن دیواں گی، اوہ بچے کھا لین گے۔ تے جیہڑا نکلیا اوہ پکا لیندے آں۔ جی پیاز ہو گئے زیادہ ای لال، اگ تیز سی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ میں نا فیر پتیلی تھلے لاہ کے رکھ دتی، میں کہیا سڑ ای نہ جان۔ میں کہیا مصالحہ پاؤنا اور پیاز تھوڑے ہون۔ ہن رکھ دیں اپر۔ اور میں ایدھر بیٹھی آں، اودھر سورج بڑا پین ڈیا تے ویڈیو نئیں سی بندی پئی۔ ایدھر منیب بنا رہیا جی گڈی۔ ایہہ بسنت پتا نئیں لنگھ گئی اے کہ آئی اے، گڈیاں اڈدیاں پئیاں دیکھ کے منیب شاپر لے کے تے اوہ وی گڈی بنان لگ گیا جی۔ باہر پلاٹ دے وچ کافی بچے گڈیاں اڈاندے نیں نا، اور ایہنوں جاچ آ گئی گڈی بنان دی اور اڈان دی، تے اوہنے وی سکھ لیا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اوہ جی سالن پکدا پیا اے اور میں کہیا میں آٹا گن لواں۔ اج نا سگوں دیری ہو گئی کھانے نوں اور افطاری the time بالکل نزدیک آ رہیا اے تے مینوں لگدا کہ اج ساڈا روزہ نا ایتھے چلھے اگے کھلے گا، تے زیادہ دیر ہو گئی اے کیونکہ تھوڑا ٹائم لگنا اے سالن پکن تے، ہجے سالن کچا اے اور آٹا وی گن کے تھوڑی دیر رکھاں گے تے فیر پکنی روٹی۔ تے ایہہ اے کہ فیر اج ایتھے ای افطاری کراں گے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ایہہ جی کھجوراں۔ منیب گیا سی مدرسے پڑھن، پارہ پڑھ کے واپس آئے نا، کہن اوتھے بھائی ونڈن ڈیا سی کھجوراں شاپراں چ پا کے، تے کہندا سی مینوں وی دتیاں۔ اور جی ایہہ آئے جی باجی دے چاول، زردہ چاول نیں۔ چلو میں کہیا کھانے نوں تھوڑی جیہی دیر اے، آٹا گن کے میں آ گئی کیونکہ ٹائم بالکل نزدیک اے افطاری دا۔ چلو میں کہیا روزہ افطار کریے، اونی دیر تک ایہہ وی چلو سالن بن جائے گا، آٹا وی گنھیا ہویا وا، فیر نماز پڑھ کے فیر نال ای روٹی بنا لواں گے۔ بس، مولوی کہن لگا جی، روزہ افطار کر لو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ چلو، روزہ کھل گیا جی، ماشاءاللہ۔ اور جی، اج جس بھین بھائی نے افطاری کرنی اے۔